اطلاع ملیے آپ فرمائنے مار کہا کوفے کنو خبر ایہا آئیے جیڑی میں کل عاشقیں کو سنائی پر یارو گال سنو جیڑا آدمی واپس وطن ونجن چاہے ساریے کو اجازت آمیں باقی رہا نبی دا بچہ ساڑا توڑ ونجن دا احرامیں اسا خالی واپس آنی سکدے اسا خنجر دے کنڈ والانی سکدے پر مسلمانو جی میں امام تو صدقے ای میں امام دے غلام تو بھی صدقے جیڑے ویلے میرے کریم ساریاں کوئی اجازت عام سنوائیے جتنی جماعت ہے حضرت حسین دے قدمے وچوان پہیے آنکھیں کریم آسا کجو آدھی نکھڑ ونجو سیاں تیرے در تے مر ونجن کو اسلام جان دو تائیں کنو نکھڑ تے جیون کو حرام جان دو تے گوڑو ہے جہان دا امام جان دو میرا کریم ہونے جد تا کھلے سو تے کو چھوڑتے واپس ناوے سو مسلمانو جیڑے ویلے آپ عاشقیں دا جذباری تھے فرمانے عاشقو اگر اتنی عشقیں تو ہڈے وچ ہے کوئی تو ہاں وچوں جیڑا وال جائیں کو خط لے کھڑے ماں جتا سارے دشمن ہو میں نا سارے کنے جاوے ونجتے میرا محمد جو میرے بارے فرمائے سارا شان سناوے کہ جتنی یزید پلید دی برائی ہے وہ بھی لوگیں کنو نہ لکا ایمان نہ لکھا کلی محفل چلا منٹا سوکھ ہے تے شیعہ دا تازیہ ہوئے تے اتھائی مند صدیق اکبر دی شان بیان کرن کوئی سوکھی ہے ایمان نہ لکھا ہوئے نامراد بے دین ان دے سامنے مٹھے محمد دا علم غیب بیان کرے وہ کتوں برداشت کر سکتے خدا